استاد جی، ڈاکٹر رضا میرا یار ہیگا۔ اوہ کتیاں والا؟ کتیاں والا؟ آہو۔ اوئے آہو، آہو، آہو۔ او اللہ دے بندے، میں کتے چاؤں چاؤں کرن ڈیا واں۔ کتیاں والا کیہڑا، میں بولی بیٹھا واں۔ استاد جی، جنی کیسا بیوقوف آ۔ او یار، اوہنوں ڈاکٹر دا پتہ اوئے ہی۔ چاؤں چاؤں بہت نارمل ہوندی اے، توں اس توں اگے نکل گیا وا۔ اللہ معافی، کدی ویکھیں تے سہی۔ آہ تے تینوں قدرت نے بنھیا وا، نہیں تے توں تے ایہہ تذلیل اے کہ نہیں، نہیں، ایہہ تعریف آ۔ تعریف آ۔ ایہہ پنجابیاں دی ایداں دی تعریف ہوندی۔ ہن تسیں مینوں دسو، کتیاں والے ڈاکٹر کول میرا علاج کراؤن ڈیا بھائی؟ جی، بھائی رضا نے، یقین کرو، اوہنوں، میرے جرمن شیفرڈ نوں پاروا وائرس سیگا۔ ہاں جی۔ اوہنے اک ٹیکا لایا، ایہہ فریش، اوہدے کن تے چچڑ جیہا چمبڑیا۔ یار، اوہنے پتہ نہیں کیہڑا پاؤڈر پایا، توں اک واری ٹرائی تے کر یار۔ ایہہ گل کردے میرا وچ باہو نکلدا وا۔ ہن سو وی گل کردا باہو نکل جاندا۔ اوہ دوائی کتیاں واسطے آ بھاجی، ایہہ تے میں جرمن مٹھا واں۔ لے۔ چل باہو، کوئی گل نہیں۔ تسیں یقین کرو، اوہ ٹرک پچھوں لنگھ گیا کتے دے، اوہ انج انج کر کے ٹردا سی۔ رضا نے انج ٹھیک، انج کیتا۔ رضا ٹھیک۔ کیہڑا اوہ بھائی جیہڑا بھائی کتیاں رضا والا؟ استاد جی، اوہدے کول جاوے تے یار سہی۔ میں سکوبی ڈو آں، توں مینوں پا۔ آہو، سکوبی ڈو۔ توں میرے کہن تے جا یار، تینوں میں کہہ رہیا نا ہویا آرام میں۔ لے، لے، یار، اوہ کتیاں دا ڈاکٹر آ، توں مینوں بھیجن ڈیا۔ انسانی ڈاکٹر کول اوہنوں بھیجو نا، اوہ کیہڑے اوہ انسان ہی آ اوہ، بھائی رضا انسان آ۔ اوہ تینوں جانا ہی نہیں پئے گا۔ استاد جی، کتے دی زبان تے پسینہ ہوندا سی، لمکدی سیگی، نالے کن چ درد سی۔ ٹیکا لایا اک، ٹھیک، توں جا تاں سہی اک واری۔ اچھا، میں حساب لایا، ایہہ کن دا درد نال لازمی پاؤن ڈئے آ۔ بھاجی، اوہ تہانوں ریفرنس دے رہے آ۔ توں پریفر کرن ڈیا۔ اوئے، نسلی دا کردے آ، میں آوارہ مٹھا واں۔ اوہ جیہڑا نکی سوزی سی۔ سوزی، سوزی جیہڑی تسیں دتی سی استاد جی، تہانوں پتہ اوہنوں موک لگی۔ دتی سی۔ آرام نال کہہ لا مینوں۔ ہائے، ہائے، ہائے۔ مارو سہی اک۔ اچھا، سوزی دتی سی۔ اوہنوں کی ہویا سی؟ چنگی بھلی آ اوہ۔ اوہدے کن دا پردہ پاٹا سی۔ چل۔ پردہ پٹ گیا سی اوہدا؟ آہو، اوہنے فلیکس لایا۔ گھر حلیم پکا تے اوہنوں کھوا رہیا سوزی نوں۔ میں کہیا، ایہہ کی؟ کہندا، سوزی حلیم آ۔ آہو، جا تسیں اک واری رضا کول جا۔ اچھا، اگر کتے دا کن دا پردہ پٹ گیا تے کیہڑا رولا؟ اوہنے کتے انوپ جلوٹا صاحب سننے سیگے وی کوئی رولا بن گیا اوہنوں۔ توں تے بند رہن تے پا کتے دا پردہ۔ نہیں تے توں کیہڑا ملوک جموٹ سننے؟ انوپ، انوپ، انوپ۔ انوپ چموٹا۔ توں کیہڑا انوپ جموٹا سننے سی؟ انوپ چموٹا۔ جلوٹا۔ جلوٹا، ہاں۔ انوپ جلوٹا۔ جلوٹا۔ ہاں۔ توں انوپ جلوٹا صاحب سننے سیگے، توں کی کرنا؟ میں تاں تہاڈیاں سن سن حیران ہون ڈیا وی یار، توں کتے دی کنی بھرا فکر لین ڈیا وا۔ او یار، کتے دی نہیں، اوہ تینوں ڈاکٹر دس رہیا وا کہ اگر انساناں دے وسوں گل باہر ہو گئی آ تے اودھر ٹرائی کر لا۔ ڈاکٹر رضا صاحب جنہاں دی گل کرن ڈیا، میں ملیا، ادھا کتا لے آئے، پچھوں کتا ہی ہے نہیں سی، اگلیاں دو لتاں ہی سی۔ اس بھائی نے ماڑا ماڑا صحیح کر کے، صحیح کر کے پورا کتا کر لیا۔ سائیں، انج دی فٹنگ کیتی، کیسا سائنسدان ہوئے گا؟ ہاں جی۔ توں جا تے سہی۔ ایہدا اک کن توں سندا، اک چوں نہیں سندا ہن۔ زیرو ہو گیا۔ ایہنوں بھراواں نے لیول رکھیا، دو ایدھر کھلو کے گالاں کڈھدے، اک تعریف کردا۔ اوہ لیول تے۔